ہمارے پاس زاہد گجر صاحب، علامہ عرفان صاحب اور سجاد شیخ صاحب دبنگی سے، پیر شک سے، کھانے والی سے، نویش آباد آئے تمام کو سجاد دور کرتے ہیں۔ آپ کا دعوت ہے کتاب دوں گا جناب اسلامی سے، جناب صاحب سے کتاب کروا دیں۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی سیدنا محمد رسول اللہ۔ حضرات آخری بات، کچھ لوگ یہ نہیں آتے نے کہ اگر اللہ قرآن نبی بھی بھیجنا چاہے تو بھیج سکتا ہے۔ مینو رب کی عزت کی قسم ہے، او نبی کائنات تے کوئی پیدا نہیں ہو سکتا۔ میرا نبی آخری نبی ہے جڑا آوے او دجال ہوے گا۔ او کون ہوے گا بولو؟ آخری نبی ہے، یہ تو بات نبوت ختم ہے۔ تے کئی لوگ ایسے گندے عقیدے والے بھی ہیں نے جڑے کہندے نے کہ کروڑا نبی آ سکتے ہیں، وہ جنہ دے ایسا گندا عقیدہ ہوے انہاں دا ایمان نہیں، انہاں تے لکھا والی لعنت، انہاں تے کروڑا والی لعنت۔ جنہ دے ایسا گندا عقیدہ ہوے، او عقیدہ تے ایسا ہونا چاہیے دے سچا کیتا ہونا چاہیے۔ او نبی دی عاشقہ صدیق اکبر ورگا کیتا۔